محترم بھائیوں، بزرگوں، بچیوں، نوجوانوں اور پردہ نشین اسلامی روحانی نرم دل ماؤں اور بہنوں، اج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر تکبر، غرور اور اس دی تباہ کاریاں اس دے حوالے نال تساں احباب دے سامنے چند باتاں گوش گزار کرنیاں نے۔ دعا فرماؤ اللہ کریم سن سنا کے عمل دی توفیق نصیب فرمائے۔ محترم بھائیو، لفظ کبر ادا مطلب ہوندا ہے وڈیائی، بڑھائی، اونچائی، اور یہ لفظ اللہ تبارک و تعالی دی ذات نو بھبدا ہے، جس طرح کہ اللہ تبارک و تعالی دے اسماء حسنہ، اللہ دے جڑے اچھے اچھے نام نے، انہاں دے اندروں اللہ پاک دا ایک نام ہے المتکبر۔ مطلب کیا ہے کہ بڑھائی والا، کبریائی والا، بڑا۔ اور اسی طرح اللہ تبارک و تعالی دے اسماء حسنہ اندروں ایک نام ہے الکبیر، معنی ہے بڑا۔ اسی طرح اللہ تبارک و تعالی دے اسماء حسنہ اندروں ایک نام ہے المتعال، بلند، شان و عظمت اور شان و شوکت والا۔ تو میرے محترم پیارے بھائیوں، پتہ چلیا ہر قسم دی کبریائی، ہر قسم دی وڈیائی، ہر قسم دی اونچائی صرف اور صرف اللہ رب العالمین واسطے ہے۔ جیسا کہ اللہ پاک دے قرآن اندر اعلان ہویا، فرمایا وَلَهُ الْكِبْرِيَاءُ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَهُوَ الْعَزِيزُ الْحَكِيمُ، کہ ہر قسم دی کبریائی، چاہے وہ آسمانہ دے اندر ہوئے یا چاہے زمینہ دے اندر ہوئے، اور صرف اللہ پاک دے ہی شان شان ہے، اور وہی غالب حکمت والا ہے۔ اور اسی طرح امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، آپ فرماتے ہیں یقول اللہ تعالی، اللہ فرماتے ہیں الکبریاء ردائی والعظمت ازاری فمن نازعنی واحدا منہما قذفتہ فی النار۔ امام الانبیاء فرماتے ہیں اللہ آندے نے تکبر میری چادر ہے اور عظمت میرا تہبند اور اظہار بند ہے۔ جیڑا بندہ انہاں دوواں دے اندروں کسی چیز نو میرے کولوں لے کے چھین کے اپنے اندر داخل کرنا چاہے گا تو فرمایا قذفتہ فی النار، میں ایسے انسان نو جہنم دا بالن بنا دیاں گا، ایسے بندے نو جہنم دے اندر سٹ دیاں گا۔ جیڑا بندہ اللہ پاک دی چادر نو ہتھ پائے گا، یا جیڑا بندہ اللہ پاک دے اظہار نو ہتھ پائے گا، او بندہ القیتہ فی جہنم، اللہ اندر نے ایسے بندے نو اساں جہنم اندر سٹ دیاں گے۔ تو میرے محترم پیارے بھائیو، عزیز دوستو، تکبر بدبختی دی سب نالوں پہلی نشانی اور علامت ہے۔ جس بندے دے اندر کبر آ گیا، جس بندے دے اندر تکبر آ گیا، جس بندے نے اپنے آپ نو بڑی شے سمجھنا شروع کر دیتا، سمجھو اس بندے دی بدبختی شروع ہو گئی ہے، اس بندے دی ضلالت شروع ہو گئی ہے، اس بندے دی آپ واسطے آخرت اور دنیا واسطے نحوست شروع ہو گئی ہے۔ سب نالوں پہلوں کائنات دے اتے تکبر کیتا شیطان نے۔ کی آکھیا شیطان نے؟ اے کوئی چند باتاں اللہ پاک دے قرآن نے سمجھا دیتیاں نے، آؤ چند باتاں اللہ پاک دے قرآن دیاں سماعت فرما لو اور اپنے قلوب و اذہان قرآن و سنت دی روشنی نال منور فرما کے لے جاؤ۔ میرے پیغمبر دے سینہ پاک دے اللہ پاک نے قرآن نازل فرمایا ہے
اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوب سونیا اپنی زبان نبوت چوں اعلان فرما دیو۔ جی جی رب جلیل کی اعلان محبوبہ دنیا والیاں نو دسو کائنات دے ہوتے سب نالوں پہلو تکبر کنے کیتا؟ جس بندے دے اندر انا آ گئی، جس بندے دے اندر میں آ گئی، جس بندے دے اندر میں والی بو آ گئی، آسمان تو اللہ پاک نے قرآن دا نزول فرمایا۔ اللہ فرماندے نے وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ أَبَى وَاسْتَكْبَرَ وَكَانَ مِنَ الْكَافِرِينَ۔ اللہ پاک دا قرآن ترجمہ سنو اللہ کی فرماندے نے، اللہ فرماندے نے جدوں اساں آکھیا تمام فرشتیاں نو اسجدوا لآدم، آدم نو سجدہ کرو، فرمایا فسجدوا، سارے فرشتیاں نے سجدہ کیتا، الا ابلیس، ابلیس نے سجدہ نہیں کیتا، شیطان نے سجدہ نہیں کیتا، ابا انہیں انکار کیتا، واستکبر انہیں تکبر کیتا، وکان من الکافرین۔ اللہ فرماندے نے کافراں دے وچوں ہو گیا، تے اللہ پاک نے نا انج کر کے شیطان نو مخاطب کیتا۔ اللہ فرماندے نے شیطانا او ابلیسا تو میرے حکم نو کیوں نہیں فالو کیتا؟ جدوں میں آکھیا سی کہ سارے سجدہ کرو تے تو سجدہ کیوں نہیں کیتا؟ آکھ لگا انا خیر منہ، انا خیر منہ، انا خیر منہ۔ ہن بدبختی شروع ہون لگی جے، تکبر آ گیا، انا آ گئی، اندے انا خیر منہ خلقتنی من نار وخلقتہ من طین۔ آکھ لگا جی انا خیر منہ، میں ادے تو بہتر ہاں، تے بہتری دی دلیل کی پیش کردہ ہے، آندہ میں ادے تو بہتر ہاں کیونکہ میں اگ دے نال پیدا کیتا گیا ہاں، تے اے مٹی دے نال بنایا گیا ہے، مٹی اگ تو افضل ہوندی ہے۔ اللہ پاک نے فرمایا او شیطانا میں رب دے سامنے تکبر کیتا ہی، قال فاہبط منہا فما یکون لک ان تتکبر فیہا فاخرج انک من الصاغرین۔ اللہ فرماندے نے فاہبط منہا، نکل جا نکل جا اس جنت دے اندروں نکل جا، عرش تو نکل جا، فاخرج منہا فانک رجیم۔ قرآن دی اگلی دوسری آیت فرمایا نکل جا تو مردود ہے، تو لامتی ہے، وَإِنَّ عَلَيْكَ اللَّعْنَةَ إِلَىٰ يَوْمِ الدِّينِ۔ فرمایا قیامت دے دن تک تیرے تے اللہ دی لعنت ہے، تو اللہ دی رحمت تو دور ہو گیا ہے۔ کوٹلے دیو باسیوں، اردا گرتون والیو، قرآن و سنت دیو پروانیوں، مسئلہ سمجھ کے لے جایا جے۔ جس بندے دے اندر انا آ گئی، جس بندے دے اندر تکبر آ گیا، جس بندے دے اندر میں آ گئی، سمجھو اس بندے دے اللہ دی لعنت آ گئی، سمجھو بندہ اللہ دی رحمت تو دور ہو گیا، سمجھو اس بدبختی والا زمانہ اس بندے دا شروع ہو گیا۔ اللہ پاک نے
اپنے قرآن پاک دے اندر پہلیاں تے سابقہ قومات دا ذکر کیتا۔ اللہ رب العالمین نے انہاں سارے اور جڑیاں پہلیاں قوماں سن، اللہ پاک نے ساریاں قوماں دا تذکرہ قرآن پاک اندر کیتا تے اللہ پاک نے انہاں دے ذلیل ہون دی وجوہات قرآن چ لکھ دتیاں۔ اللہ پاک نے انہاں تے مسلط کیتے عذاب تے اس عذاب دے مسلط ہون دیاں وجہ اللہ پاک نے اپنے قرآن دا حصہ بنا دتیاں۔ اللہ پاک فرماندے نے پہلیاں قوماں دا تذکرہ ہون لگا تے اللہ پاک دا قرآن اللہ فرماندے نے وَأَلَّا تَعْبُدُوا إِلَّا لِلَّهِ إِنِّي أَخَافُ عَلَيْكُمْ عَذَابَ يَوْمٍ عَلِيمٍ۔ پہلیاں قوماں دا ذکر اللہ پاک نے قرآن چ کیتا تے اللہ فرماندے نے ساڈا پیغمبر نوح آیا تے نوح آ کے آندا اللہ تعبدوا الا اللہ، اللہ تو علاوہ کسے دی عبادت کرنی نہیں کرنی تے میں تانوں اس قیامت والے دردناک عذاب تو ڈرانا وا پیا۔ تے جڑے جڑے متکبر سردار سن نا چودھری تے آکھن لگے فقال الملأ الذین، آکھن لگے اساں وینے ہاں کہ جنہ جنہ تیری پیروی کیتی ہے او تے کم تر موٹیاں عقلاں والے حقیر جے لوگ نے۔ تکبر اس بات دا نام ہے کہ کسے مسلمان کسے انسان نو حقیر سمجھنا، کم تر سمجھنا اور اپنے آپ نو او دے تو اللہ سمجھنا تکبر ہے۔ آؤ ذرا گل سنیا جے، اللہ فرماندے انہاں تکبر کیتا تے آکھن لگے اساں نہیں مان دے بل نظنکم کاذبین، اساں تے تینوں جھوٹا سمجھنے ہاں تے جھوٹا گرداننے ہاں۔ اللہ رب العالمین میں صرف اشارے کرنے نے وقت تھوڑا ہے۔ اللہ رب العالمین دا قرآن تے جدوں قوم سمود دی باری آئی اللہ فرماندے نے فاما، اس سمودیاں نے بھی تکبر کیتا۔ پھر جدوں قوم عاد دی باری آئی اللہ فرماندے نے فاما عادٌ فاستکبروا فی الارض بغیر الحق وقالوا من اشد منا قوة اولم يروا ان اللہ الذی خلقهم هو اشد منهم قوة وكانوا بآیاتنا یجحدون۔ تے جدوں آدیاں دی واری آئی نا تے آدی پتہ کی آندے نے، اللہ آندے نے رہے او آدی او قوم عاد جنہاں نو اپنے وجود تے بڑا مان سی، انج لگدا سی قرآن پاک اندر ہوندا جدوں اللہ نے انہاں تے عذاب نازل کیتا تے انج لگدا سی جویں کسے نے کھجور دے درخت وڈ کے سٹے، ایڈے ایڈیاں وڈیاں لاشاں تے ذلیل ہو گئے۔ وجہ اللہ آندے نے فاستکبروا فی الارض، انہاں نے میں رب دی دھرتی تے تکبر کیتا تے جدوں انہاں نو پوچھیا نہ کیا وقالوا من اشد منا قوة، کائنات دے اوتے ساڈے نال بہتا طاقتور وکھاؤ تے صحیح، اسی سب نال بہتے طاقتور اور اننے طاقتور سن کہ پہاڑ دا سینہ چیر کے گھر بنا لیا کرتے سن۔ وقالوا من اشد منا قوة، آسمان تو آواز دیے اللہ فرماندے نے اولم یروا، کیا وہ ویندے نہیں ان الذی خلقہم هو اشد منہم قوة، کیا وہ ویندے نہیں کہ اللہ انہاں ساریاں نالوں بہتا طاقت والا ہے، کیا وہ ویندے نہیں؟ اللہ آندے نے وَقَانُوا بِآیَاتِنَا یَجْحَدُونَ، انہاں لوگاں نے ساڈیاں آیتاں دے نال ساڈیاں نشانیاں دے نال انکار کر دیتا ہے تے تکبر کیتا تے عذاب آیا، ذلیل ہوئے، رسوا ہوئے۔ تے جدوں آپ فرعون دی واری آئی، حمان دی واری آئی، قارون دی واری آئی، اللہ فرماندے نے وقارون وفرعون وحامان وَلَقَدْ جَاءَهُم مُوسَىٰ بِالْبَيِّنَاتِ
فاستکبروا فی الارض وما کانوا سابقین۔ اللہ فرماندے نے او قارون، او فرعون، او حامان، جدوں میرا پیغمبر موسیٰ انہاں دے کول وعدے دلیلاں لے کے گیا تے گھمنڈ دے اندر آ گئے، تکبر کیتا، ساڈے نبی دے اُتے اپنے آپ نو وڈا سمجھیا، ساڈے نبی تو آلہ سمجھیا، رب تو آلہ سمجھیا انہاں نے اپنے آپ نو۔ اللہ فرماندے نے انہاں نے اللہ دی دھرتی تے، اللہ دی زمین تے تکبر کیتا۔ اللہ آندے نے پھر فَكُلًّا أَخَذْنَا بِذَنبِهِ، پھر اساں انہاں نو انہاں دے گناہاں دی وجہ تو پکڑ لیا۔ فَمِنْهُمْ مَنْ أَرْسَلْنَا عَلَيْهِمْ حَاصِبًا وَمِنْهُمْ مَنْ أَخَذَتْهُ الصَّيْحَةُ وَمِنْهُمْ مَنْ خَسَفْنَا بِهِ الْأَرْضَ وَمِنْهُمْ مَنْ أَغْرَقْنَا۔ اللہ فرماندے نے کچھ انہاں دے وچوں پھر اساں زمین دے اندر دنسا دیتے، کچھ انہاں دے وچوں اساں پانی دے اندر غرق کر دیتے، تے کچھ انہاں دے وچوں اساں انہاں تے چیخ دا عذاب مسلط کر دیتا۔ تے کتے اللہ فرماندے نے فَأَرْسَلْنَا عَلَيْهِمُ الطُّوفَانَ وَالْجَرَادَ وَالْقُمَّلَ وَالضَّفَادِعَ وَالدَّمَ آيَاتٍ مُفَصَّلَاتٍ فَاسْتَكْبَرُوا لفظ دے غور کرو، فَاسْتَكْبَرُوا وَكَانُوا قَوْمًا مُجْرِمِينَ۔ اللہ فرماندے نے جدوں انہاں نے اللہ دی دھرتی تے تکبر کیتا، اپنے آپ نو وڈا سمجھیا تے لوگاں نو حقیر سمجھیا، فرمایا فَأَرْسَلْنَا عَلَيْهِمُ الطُّوفَانَ، پھر ایسا انہاں تے طوفان بھیجے، وَالْجَرَادَ وَالْقُمَّلَ وَالضَّفَادِعَ وَالدَّمَ۔ اللہ آمدے نے کتے اساں انہاں تے جمعہ دا عذاب بھیجیا، کتے ڈڈواں دا عذاب بھیجیا، کتے خون دا عذاب بھیجیا۔ تفسیر دیا کتاباں اندر ہوندا ہے جدوں کھانا پینا کھاندے سن تے اودے اندر خون آ جاندا سی، ہانڈی پکاندے سن اودے وچ جمعہ پی جاندیاں سن، اودے وچ ڈڈو پیدا ہو جاندے سن۔ اللہ آندے نے اساں کچھ نہیں کیتا، فاستکبروا، انہاں نے تکبر کیتا تے سزا ملی۔ اساں تکبر کرنے والے بندے نو اللہ دنیا تے پھڑ لیندا، دنیا تے پکڑ ہو جاندی اس بندے۔ آ ویکھ لو قارون پھڑیا گیا، فرعون پھڑیا گیا، حامان پھڑیا گیا، شداد جیسے بڑے بڑے بادشاہ پھڑے گئے جنہاں نے اپنے آپ نو بڑی شے سمجھیا۔ اللہ آندے نے مینوں عاجزی پسند ہے، مینوں انکساری پسند ہے، مینوں غرور تکبر فخر نہیں پسند ہے۔ تے گل سنیا جے کائنات دیو مسلمانوں، تے جڑے تکبر نہیں کردے اللہ پاک نے قرآن پاک اندر انہاں دا ذکر فرمایا۔ اللہ فرماندے نے وَلِلَّهِ يَسْجُدُ مَا فِي السَّمَاوَاتِ وَمَا فِي الْأَرْضِ من دابۃ والملائکۃ وہم لا یستکبرون یخافون ربهم من فوقهم ویفعلون ما یؤمرون۔ اللہ فرماندے نے کائنات دی ہر چیز، آسمان دی تمام مخلوق، زمین دی تمام مخلوق، اللہ فرماندے نے ہر شے اپنے رب دے سامنے سجدہ ریز ہوندی ہے۔ زمین دے اُتے چلن والے تمام چوپائے اپنے رب دے سامنے سجدہ ریز ہوندے نے، تے وَهُمْ لَا يَسْتَكْبِرُونَ، او اللہ دی زمین دے اُتے تکبر نہیں کردے، اللہ دی زمین دے اُتے فخر نہیں کردے۔ اللہ فرماندے نے یخافون ربهم من فوقهم ویفعلون ما یؤمرون۔ اللہ فرماندے نے وہ اپنے رب تو ڈر دے نے اور وہی کر دے نے جنہ باتاں دا انہاں نو حکم دتا گیا ہے۔ کوٹلے دیو پاسیوں اللہ پاک نے اپنے مومن بندیاں دیاں علاماتاں نو ذکر کیتا۔ اللہ پاک نے اپنے پیارے بندے پیارے انسان انہاں با لوگاں دیاں صفتاں قرآن دے اندر شامل فرما دتیاں۔ کون مومن نے؟ اللہ فرماندے نے انما یؤمن بآیاتنا الذین اذا ذکروا بها خروا سجدا وسبحوا بحمد ربهم وهم لا یستکبرون۔ اللہ
فرماندے نے کون مومن؟ فرمایا میرے او مومن بندے انما یؤمن بآیاتنا الذین، جدوں انہاں دے سامنے میرا قرآن پڑھیا جاندا ہے، جدوں انہاں دے سامنے قرآن پاک دی تعلیم دیتی جاندی ہے، جدوں قرآن دیاں آیاتاں نو سماعت فرما لیندے نے، اذا ذکروا بہا، فرمایا ہوں اللہ دے سامنے سجدہ ریز ہو جاندے نے، اللہ دا ذکر کردے نے، اذا ذکروا بہا خروا سجدا، او سجدہ ریز ہو جاندے نے، وسبحوا بحمد ربہم، تے او اپنے رب دیاں تسبیحاں بیان کردے نے، تے وہم لا یستکبرون، تے او اللہ دی زمین دے اتے تکبر نہیں کردے، اللہ دی دھرتی دے اتے تکبر نہیں کردے، اللہ دی زمین دے اتے فخر نہیں کردے۔ تے تکبر ہے کی؟ صحابہ فرماندے نے اسا کیا حضور سونے کپڑے پان دا تے ہر بندے دا دل کردا، حضور چنگی جُتی پان دا تے ہر بندے دا دل کردا، ہر بندے دا دل کردا میں سونا لباس پاواں، سونے کپڑے پاواں، کیا اے بھی تکبر ہے؟ تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، آقا فرماندے نے ان اللہ جمیل یحب الجمال، فرمایا اللہ خوبصورت ہے تے خوبصورتی نو پسند کردا، سونے پن نال کوئی تکبر نہیں پیدا ہوندا۔ محبوبہ پھر تکبر کی ہے؟ فرمایا بطر الحق وغمت الناس، فرمایا حق دا انکار کر دینا، قرآن و سنت دی بات آئی انہیں ٹھکرا دیتی، حق دا انکار کر دیتا، تے اگلی بات میرے پیغمبر فرماندے نے وغمت الناس، لوگاں نو حقیر سمجھیا، لوگاں نو اپنے تو چھوٹا سمجھیا، اے تکبر ہے۔ دو باتاں تکبر دے اندر آ جاندیاں نے، حق دا انکار کرن والا تے اپنے آپ نو وڈا سمجھن والا، تے لوگاں نو اللہ دی تمام مخلوق نو حقیر سمجھن والا، اے تکبر دیاں علامات نے۔ گل سنیا جے مسلمانوں، حضرت عبداللہ بن عمر بن العاص رضی اللہ تعالی عنہ فرماندے نے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، مسند احمد اندر حدیث ہوندی ہے، نبی پاک فرماندے جدوں حضرت نوح علیہ السلام دے وفات دا ٹائم قریب آیا نا، تے انہاں نے اپنے بیٹے نو بلا لیا، تے اپنے بیٹے نو بلا کے آندے نے بیٹا آمرکا بِإِسْنَتَيْنِ وَأَنْهَاكَ عَنِ اثْنَتَيْنِ، آکھن لگے بیٹا میں تینوں دو باتاں دا حکم دینا وا، میں تینوں آنا دو کام کرنے نہیں، تے وَأَنْهَاكَ عَنِ اثْنَتَيْنِ، تینوں دو چیزاں تو منع کرنا وا۔ پہلی بات دا تینوں میں حکم دینا کیڑی؟ آندے نے آمرک بلا الہ الا اللہ، تینوں میں حکم دینا کہ لا الہ الا اللہ پڑھیا کر۔ بیٹا کہنے لگا بھائی لا الہ الا اللہ، فرمایا تینوں پتہ نہیں ہے کڈا قیمتی جملہ ہے، اگر ایک پلڑے دے اندر 7 آسمان اور 7 زمینہ رکھ دیتیاں جان، اور ایک ترازو دے پلڑے دے اندر ایک اللہ جملہ لا الہ الا اللہ رکھ دیتا جائے، 7 آسمان اور 7 زمینہ مل کے بھی اس جملے لا الہ الا اللہ دا مقابلہ نہیں کر سکتے، ایڈا قیمتی جملہ ہے، تے پڑھیا کر۔ تے دوسری بات دا حکم دیتا، دوسری بات فرمایا میں تینوں آنا دو کام کرنے، تے دوسرا کام فرمایا پڑھیا کر سبحان اللہ و بحمدہ، اے جملے پڑھیا کر۔ کیوں؟ فرمایا فَإِنَّهَا صَلَاةُ كُلِّ شَيْءٍ، کائنات تے اتے جنیاں چیزاں نے اے ساریاں چیزاں دی دعا ہے، ساریاں چیزاں دی دعا کی سبحان اللہ و بحمدہ۔ تے اگلی بات حضرت نوح علیہ السلام نے فرمائی بیٹا یہ جملے پڑھیا کر سبحان اللہ و بحمدہ، یہ جملے تو پڑھیں گا اس جملیاں دا فائدہ کیے؟ فرمایا وَبِهَا يُرْزَقُ الْخَلْقُ، انہاں جملیاں دی وجہ تو ان کائنات دی ساری مخلوق نو رزق دیتا جاندا ہے، انہاں جملیاں دی وجہ تو زمین دی تمام مخلوقات نو رزق دیتا جاندا ہے۔
تے میں تینوں دو باتاں تو منع کر کے جاننا پیا وا، دو باتاں تو باز رہی. آکھن لگے میں وَأَنْهَاكَ عَنِ اثْنَتَيْنِ، دو باتاں تو منع کرنا وا، الکبر والشرک، کبر تو تے شرک تو منع کرنا. صحابہ فرماندے نے سا کیا محبوبہ شرک تے سمجھ آ گیا، کبر کیے؟ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے صفاہ الحق وغمس الناس، آقا فرماندے نے حق دی تکذیب کر دینا، حق نو جٹلام دینا تے لوگاں نو حقیر سمجھنا تکبر ہے. او کوٹلے دیو باسیو، رب اکبر دی قسم ہے، تکبر پاویں حسن و جمال دا ہوئے، تکبر پاویں جاہ و جلال دا ہوئے، تکبر پاویں پراپرٹیاں تے مربیاں دا ہوئے، تکبر پاویں ذہانت و فطانت دا ہوئے، تکبر پاویں اعلیٰ ڈگریاں دا ہوئے، تکبر پاویں اعلیٰ تعلیم دا ہوئے، تکبر چاہے علم دا ہوئے، پر بندے نو ذلیل کر کے چھڑتا جے. تکبر کسے قسم دا بھی ہوئے. تے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آقا فرماتے نے من فارق الروح جسدا وہو بریء من ثلاث دخل الجنہ، الکبر والدین والغلول. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس بندے دے جسم چو روح نکلی اور دا وجود تینہ چیزاں تو پاک سی، داخل الجنہ، سدھا جنت چ. پہلی بات نبی پاک نے فرمایا الکبر، اس بندے دی زندگی تکبر تو پاک سی جنت چ. والدین، اس بندے دی زندگی قرض تو پاک سی جدو مریا. والغلول، اس بندے دی زندگی خیانت تو پاک سی. جس بندے دی زندگی، جس دا وجود، جس دی روح انہاں چیزاں تو پاک، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا سدھا جنتی. آؤ جنت لئیے اور اس نوست تو بچ جائیے. تکبر دیاں کئی صورتاں، تکبر دیاں کئی صورتاں نے. اللہ دی زمین تے آکڑ کے چلنا، یہ بھی تکبر ہے. ہن تسی کئی بندے ویکھو گے بٹن کھولے ہوندے نے تے کالر پیچھے سٹیا ہوندا تے آستین بازو ان کر کے فولڈ کیتے ہوندے نے تے انہاں دا بھار زمین نہیں چکدی. ایسے بڑے لوگ بن کے بکھاندے. تے نبی علیہ السلام فرماندے نے رب دا قرآن بولیا، اللہ فرماندے نے ولا تسعر خدک للناس، اپنے آپ نو بڑا نہ سمجھیا کر تے لوگاں نو ویکھ کے منہ نہ پھیریا کر. ولا تمشی فی الارض مرحا، اللہ دی زمین تے آکڑ کے نہ چلیا کر. فرمایا اللہ دی زمین تے آکڑ کے نہ چلیا کر. انک لن تخرق الارض ولن تبلغ الجبال طولا، تو اللہ دی زمین پھاڑ نہیں سکدا، تو پہاڑ دیاں چوٹیاں نو عبور نہیں کر سکدا. تے آکڑ کے سباب دیے تے فخر تے غرور کے سباب دائے. نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے من تعظم فی نفسہ او اختال فی مشیتہ لقی اللہ وہو علیہ غضبان. میرے آقا فرماندے نے جڑا بندہ اپنے آپ نو بڑا سمجھدا ہے، اپنی تعظیم لوگاں کولوں کروانی چاہندا ہے، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جڑا بندہ اللہ دی زمین تے آکڑ کے چلدا ہے، میرے آقا فرماندے نے مر گیا ہے، قیامت دا دن آیا لقی اللہ وہو علیہ غضبان. قیامت دے دن اللہ دے تے سخت ناراض ہون گے، سخت ناراض ہون گے ایسے بندے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ یہ پسند کردا ہے کہ میں آواں تے لوگ میرے آن دی وجہ کر کے اٹھ کے کھلو جان، اٹھ کے کھلو جان کہ چوری آ گیا. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا فَلْيَتَبَوَّأْ مَقْعَدَهُ مِنَ النَّارِ، اپنا ٹھکانہ جہنم چ سمجھے. کیسا ظلم ہے. نبی صحابہ فرماتے نے ساڈا دل کردا سی کہ جدوں نبی پاک انہوں سی اس کے اٹھ کے کھلو جائیے، کیونکہ حضور دی شان وڈی ہے، حضور دا مقام وڈا ہے. لیکن فرماندے نے سب چاہتے ساں کہ نبی علیہ الصلوۃ والسلام نے بات پسند نہیں کہ میں آواں تے کوئی اٹھ کے کھڑا ہو جائے. اتنے لوگ آتے ہیں میں آواں تے تسی کھلوتے کیوں نہیں، لڑائی پی جاتی. تے گل سنیا جے مسلمانوں، اگلی لوگاں نو حقیر سمجھنا. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کوئی قوم کسے قوم نو حقیر نہ سمجھے، اللہ دی نظر اندر ساری کائنات برابر ہے. اللہ فرماندے نے یا سورۃ حجرات فرمایا یا ایھا الذین آمنوا لا یسخر
قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم ولا نساء من نساء عسى أن يكن خيرا منهن ولا تلمزوا أنفسكم ولا تنابزوا بالألقاب بئس الاسم الفسوق بعد الإيمان ومن لم يتب فأولئك هم الظالمون۔ اللہ دا قرآن اعلان فرما رہا ہے، فرمایا اے ایمان والیو، اے ایمان دا دعویٰ کرن والیو، لا یسخر قوم من قوم، کوئی قوم کسے قوم نو مذاق نہ کرے، کوئی برادری کسے برادری دا تمسخر نہ اڑاوے، مذاق نہ اڑاوے۔ عسیٰ ان یکونوا خیرا منہم، فرمایا اللہ بہتر جاندا ہے جنوں تسی ماڑا سمجھدے پئے ہو او اللہ دی نگاہ دے اندر وڈا ہووے۔ ولا نساء من نساء، عورتاں نو اللہ نے مخاطب کر کے فرمایا کوئی عورت کسی عورت نو کم تر تے حقیر نہ سمجھے، بہتر ہے کہ جنوں حقیر پئی سمجھ دی او دے نالوں اعلیٰ ہوے اللہ دی نگاہ دے اندر۔ اللہ فرماندے نے ولا تلمزوا انفسکم ولا تنابزوا بالالقاب، اپنے آپ نو وڈا نہ سمجھیا کرو تے لوگاں دے الٹے نام لے کے آوازاں نہ ماریا کرو۔ ولا تنابزوا بالالقاب، پٹھے نہ لے کے لوگاں نو نہ سدیا کرو، نام بگاڑ کے لوگاں نو مخاطب نہ کریا کرو۔ تے گل سنیا جے کائنات دیو مسلمانوں، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے، ہن کئیاں بندیاں در خود پسندی ہے، خود پسندی اپنے آپ دیاں تعریفاں، یہ بھی تکبر اور فخر اور غرور دی علامت ہے۔ خود پسندی، چاہے بندے نو اپنے لباس تے مان ہوئے، حسن تے مان ہوئے، اپنی کتابت تے، اپنی خطابت تے، اپنی قرات تے، کسے چیز تے بھی اس بندے نو جے مان ہے اور وہ اپنے آپ نو پسند کرتا ہے، خود پسندی دی علامت اس بندے در، یہ مطلب ہے وہ بندہ تکبر کر رہا ہے اللہ دی زمین تے۔ کتے لکھیا؟ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، آقا فرماندے نے بینما رجل یمشی فی حلۃ تعجبہ نفسہ مرجل جمتہ اذا خسف اللہ بہ فہو یتجلجل الی یوم القیامہ۔ میرے آقا فرماندے نے، نبی پاک نے فرمایا کہ بندہ سی، بینما رجل یمشی، ایک آدمی سی تے اللہ دی زمین بڑا نہا تو کے چنگے کپڑے پا کے نکلیا تے زلفاں اللہ نے انہوں دتیاں سن تے فرمایا والا نو کنگی شنگی کر کے نا زلفاں تے بڑا جوان آدمی تے سونے کپڑے پا کے نکلیا تے نبی علیہ الصلوۃ والسلام، صحیح البخاری دی حدیث، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا تے اللہ دی زمین تے خود پسندی نہ چل رہا سی کہ میں سونا سوٹ پا لیا تے میں پتہ نہیں کی شے ہاں تے مینوں اللہ نے زلفاں دے دتیاں نے تے میرے تو سونا ہی کائنات چ کوئی نہیں، میں ہی سب نالوں سونا۔ تکبر آ گیا، فرمایا اذا خسف اللہ بہ، اللہ نے زمین چ دنسا دیتا، فَهُوَ يَتَجَلْجَلُ إِلَىٰ يَوْمِ الْقِيَامَةِ، قیامت تک ہن زمین دے اندر ہی دنستا چلا جائے گا۔ اے علامت نے تکبر دی۔ تے اگلی بات سنیا جے کائنات دیو مسلمانوں، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے، سلاسۃن لا یکلمہم اللہ یوم القیامت ولا یزکیہم ولا ینظر الیہم ولہم عذاب علیم۔ شیخ زان، فرمایا شیخ زان و ملک کذاب و عائل مستکبر۔ حدیث مصطفیٰ میرے آقا فرماندے نے قیامت دا دن آئے گا، تینہ بندیاں نو اللہ رب العالمین نہ نظر رحمت نہ ویکھے گا، نہ انہاں نو گناہاں تو پاک کرے گا، نہ اللہ پاک انہاں نال کلام کرے گا، نہ اللہ انہاں نو دردناک عذاب تو چھٹکارا دے گا۔ کیڑے کیڑے تین بندے؟ میرے آقا فرماندے نے شیخ زان، بڈھا زانی، وجود جواب دے گیا تے بدکاریاں تو باز نہیں آندا۔ فرمایا شیخ زان، بڈھا بدکار،
اللہ دے غضب تے اللہ دی ناراضگی دا سبب بن جائے گا۔ وَمَالِكٌ كَذَّابٌ، نبی پاک فرماندے نے جھوٹا بادشاہ، جھوٹا حکمران، لوکاں نو جھوٹے لارے لان والا حکمران، وَعَائِلٌ مُسْتَكْبِرٌ، تیسری بات میرے پیغمبر فرماندے نے غریب متکبر، بھکھا، شے کول کوئی نہیں تے تکبر کرن تو باز نہیں ہوندا، اللہ دی زمین تے آکڑا کر کے چلدا ہے، لوگاں نو پتہ نہیں کھا جان والیاں نظراں نہ بیندا ہے، شے بھی کول کوئی نہیں، عائل مستکبر، فقیر متکبر اللہ نو بہتا برا لگدا ہے، ایک تے شے کول کوئی نہیں تے ایک اللہ دی زمین تے تکبر پیا کرتا ہے، تے اللہ دی چادر تکبر اللہ پسند نہیں کردا کہ کائنات دے اوتے کوئی تکبر کرے، کوئی فخر کرے۔ کائنات دے مسلمانوں، حضرت موسیٰ علیہ السلام کو ایک بندے نے ایک باری پوچھیا کہ تہاڈے نال وڈا عالم ہی کوئی دنیا تے ہے وے، تے گل انہاں دی اپنی جگہ تے صحیح سی کہ نبی نالوں وڈا عالم کوئی نہیں ہوندا، تے انہوں نے کہہ دیتا نہیں میرے نالوں وڈا عالم کون ہو سکدا ہے، تے اللہ نو یہ بات چنگی نہیں لگی، یہ بات اچھی نہیں لگی۔ اللہ پاک نے آکھیا موسیٰ ذرا طور تین میں وکھاواں کائنات تے کڈے کڈے وڈے عالم میں پیدا کر دیتے ہیں۔ بندہ اپنے آپ خود پسندی چاہ کے آکھے میرے نال وڈا کاری کوئی نہیں تے میرے نال وڈا عالم ہی کوئی نہیں دنیا دے اوتے، میں بڑی شے ہاں، تے اللہ پاک نو یہ باتاں چنگیاں نہیں لگدیاں، وڈے بول اللہ نو پسند نہیں آندے۔ جڑا تکبر کردا اللہ ذلیل کردا تے جڑا جھکدا ہے ہولے جملے بولدا ہے اللہ آندے نے ایسے بندے نو اونچا کر دینے ہاں، ایسے بندے دی شان، ایسے بندے دا مقام اللہ آندے نے اساں بڑھا دینے ہاں، تے دنیا تے بڑا تکبر کیتا اس بندے نے، تے بندے نو بندہ ہی نہیں سمجھیا، چار پیسے آ گئے، تے قیامت دا دن آئے گا اللہ فرماندے نے یحشر المتکبرون، قیامت دا دن آئے گا میں یہ سارے متکبر جمع کراں گا، یہ سارے متکبر اللہ دی زمین تے آکڑ کے چلن والے سارے کٹھے کر لے گئے۔ نبی علیہ السلام فرماندے نے امثال الدر فی صورت الرجال، شکلاں انساناں دیاں ہون گیاں، تھڑ تھلے چونٹیاں دا ہوئے گا، اپنے آپ نو بڑی شے سمجھدا سی، چونٹی دا تھڑ۔ نبی علیہ السلام فرماندے نے کائنات دی ذلت ویکھے گی، لوگ دی تباہی ویندے پے ہون گے، تے فرمایا اللہ آندے نے اینو جہنم چ داخل کیتا جائے گا، تے جہنم دی اس وادی اندر جس وادی دا نام بولس ہے، بولس وادی دے اندر داخل کیتا جائے گا، ایسی خطرناک وادی ہے، نبی علیہ السلام نے فرمایا اتھے اگ اگ نو کھاندی ہے، اگ اگ کولو اتھے پناہ پئی منگدی ہے، ایسی دردناک وادی، اتھے داخل کر دیتا جائے گا متکبر، تے ایتھے ہی بس نہیں، نبی پاک فرماندے نے پھر اس وادی دے اندر جہنمیاں دا پیپ آئے گا، تے اس متکبر نو انہاں جہنمیاں دا گند تے پیپ پلایا جائے گا۔ کتنا بڑا جرم ہے، اور اساں یہ ندانی اندر کری جا رہے ہیں، ندانی اندر اساں لوگاں نو بندہ سمجھدے ہی نہیں، جدوں بندہ اپنے آپ چ غلطیاں لب دینا پھر انہوں لوگ صحیح لگتے ہیں، تے جدوں تساں لوگاں چ غلطیاں لبنیاں نا پھر تساں اپنے آپ نو بڑا بڑا سمجھنا۔ نگاہ عیب گیری سے جو دیکھا اہل عالم کو، کوئی کافر کوئی فاسق کوئی زندیق اکبر تھا، مگر جب ہو گیا دل احتساب نفس پر مائل، ہوا ثابت کہ ہر فرزند آدم ان سے بہتر تھا۔ جدو بندہ اپنا احتساب کرتا ہے پھر انہوں ہر چیز سونی لگتی، پھر انہوں لوگ صحیح لگتے ہیں، تو جدو لوگاں چ عیب لبدا ہے پھر اپنے آپ وڈی شے سمجھدا۔ نبی علیہ السلام فرماندے آخری حدیث ٹائم مک گیا ہے، آقا فرماندے جس بندے دے دل دے اندر ذرہ برابر رائی دے دانے برابر بھی تکبر ہویا لا یدخل الجنہ، اللہ آندے نے من کان فی قلبہ ذرۃ من کبر، جس بندے دے دل دے اندر رائی دے دانے دے برابر بھی تکبر ہویا کسے قسم دا بھی، وہ بندہ اللہ دی جنت چ نہیں جا سکتا۔ اور جس بندے دے دل دے اندر رائی دے دانے برابر بھی ایمان ہویا وہ بندہ اگرچہ جہنم تے چلا گیا لیکن بچ جائے گا۔ یہ مطلب ہے کہ جس بندے دے دل اندر ذرہ برابر بھی تکبر ہے اس بندے دے دل چ ایمان نہیں، ایمان نہیں اس بندے دے دل دے اندر۔ تو میرے محترم پیارے بھائیو، ایمان دی بڑی قدر ہے، کدی بھی اللہ دی زمین تے آکڑ کے نہ چلو، کدی بھی اپنے آپ نو وڈا نہ سمجھو، کدی بھی میں نہ کرو کہ میں انج کر دیتا تے میں انج کر دیاں گا، کچھ نہیں کر سکتا بندہ۔ نبی علیہ السلام نے فرمایا جنوں بڑا چاہ ہوئے نا وہ اپنی پیدائش تے غور کرے کہ اللہ نے انہوں بنایا کتوں ہے، وہ پیدا کتوں ہوئے گیا،
پھر انہوں پتہ لگ جائے گا میں کی ہاں۔ تو میرے محترم پیارے بھائیو، نبی علیہ الصلوۃ والسلام نے ساری زندگی عاجزی دا مظاہرہ کیتا ہے، ساری زندگی۔ اگر کسی بندے نے نبی علیہ الصلوۃ والسلام نے دکھ بھی دیتا ہے، آپ نے پھر بھی عاجزی بہائی ہے، طاقت ہون دے باوجود، قوت پاور ہون دے باوجود نبی پاک نے کسی کو تنگ نہیں کیتا۔ یہ بھی عاجزی دی علامت، یہ عاجزی دی علامت۔ اور نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ شلوار ٹخنیاں تو تھلے رکھدا ہے، یہ بھی تکبر دی علامت ہے۔ تکبر آندے کنوں نے کہ حق نو جٹلا دیتا، انہوں پتہ لگ گیا کہ حدیث ہے یار جان بوجھ کے شلوار ٹکھنے تو تھلے نہیں رکھنی، پھر رکھدا ہے، دا مطلب تکبر کر رہا ہے۔ تے ذرہ برابر بھی تکبر ہویا تو جنت نہیں جے ملنی۔ اللہ پاک انہاں باتاں تے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ حضرت ابو بکر صدیق کہنے لگے حضور میرا تے پیر تھوڑا جہا وڈا ہو گیا تے تحمد ٹکدا نہیں، ٹلک جاندا ہے تھلے نو، تے شلوار تحمد جڑا وہ ٹخنے کج لیندا ہے، تے میں کوشش کرنا کہ اتنے کر کے بننا۔ نبی پاک نے فرمایا ابو بکر مینوں تیرے تے ایمان ہے، تیرے چ تکبر نہیں آ سکدا۔ اس صحابہ دی تربیت نبی پاک نے کر دیتی سی اس طرح دی۔ ساڈی تربیت بھی ہونے والی ہے، ہمیشہ عاجزی، چھوٹا جملہ بولو، وڈے جملے نہ بولیا کرو، اللہ ناراض ہو جاتا ہے۔ چھوٹے جملے سونا بولو، بندے نو بندہ سمجھو، انسان نو انسان سمجھو، لوگاں نو عزت دیو، عزت دار بندہ دوسرے بندے نو عزت دیندا ہے۔ تو میرے محترم پیارے بھائیو، اللہ انہاں باتاں تے عمل کرن دی توفیق نصیب فرمائے، اور اللہ سانو انہاں لوگاں دی صف اندر شامل فرما لے جنہاں تے اللہ دی رحمت ہے، جنہاں تے اللہ دا غضب ہے، اللہ سانو انہاں لوگاں کولوں محفوظ فرما لے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔